حشر تک یا مصطفیٰ ہے ن بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ ہے ن بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں اتر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں اور پیار کیتا انجا خدا نے نال تیرے سونیا پیار کیتا انجا خدا نے نال تیرے سونیا نوریاں دے ساکلو تلیاں چمائیاں تیریاں میراج دی رات حضرت جبریل امین جدو حضور نو لین واسطے آئے تے آقا ستے سن تو آقا نو جبریل نو اللہ نے فرمایا سونے نو جگا کے لے کے عرشاں تے تو جبریل نے آکھیا یا اللہ میں کی کراں کیویں جگاواں تو حدیث پاک کے چوندا اللہ نے فرمایا یا جبریل قبل قدمی اگے ہو میرے محبوب دیاں تلیاں چو نوری فرشتیاں دا سردار ہے لیکن کیسا پیار ہے رب نو محبوب نال کہ نوریاں دے ساکلو تلیاں چمائیاں تیریاں اور میری کی اوقات سے ہر ایک نبی محسود تو میری کی اوقات سے ہر ایک نبی محسود تو ایک خدا دے سامنے دتیاں دعائیاں تیریاں قیامت والے دن نبی بھی حضور نو پکارن گے ایک خدا دے سامنے دتیاں دعائیاں تیریاں حشر تک یا مصطفیٰ ہے ن بادشاہیاں تیریاں شاعر نے نا قبر دا حال بیان کیتا ذرا ایمان تازہ کرو اسی ایویں تے حضور دیاں نعتاں دے شاناں نے نا بیان کر دے اسی انشاءاللہ قبر وچ بھی جا کے حساب حافظ بھلا گئے دیدار دیون لگا پے حساب حافظ بھلا گئے دیدار دیون لگا پے جد اولن قبر وچ نعت سنا
جد اولانو قبر وچ ناتا سنایا تیریا حشر تک یا مصطفیٰ ہے دشایاں تیریاں جنو جنو اوندا اچھی آواز نہ بولے حشر تک یا مصطفیٰ یا تیریاں